السلام علیکم۔ اج اک بندہ، رب نوں دھی دتی تے اوہ بیٹھا روندا سی۔ میں اوہنوں آکھیا بئی روندا کیوں آ؟ دھیاں رب مقدراں آلیاں نوں دیندا۔ اوہ کہندا روندا تاں بئی اس ملک دے وچ دھیاں دی قدر کوئی نہیں، دھیاں آلے پریشان ہو گئے، دھیاں رل گئیاں۔ اونج کہندا اسیں ایٹمی پاور آں، ساڈے کول فوجاں بڑیاں، پولیساں بڑیاں، بڑا کچھ آ ساڈے کول، پر اسیں دھیاں دی رکھوالی نہیں کر سکے۔ پوری دنیا دے وچ نوجوان سب توں زیادہ ساڈے ملک دے وچ آ، پر اوہناں دی جوانیاں دی کی کرنا بئی اوہ اپنی بھیناں دی رکھوالی نہیں کر سکے۔ اوہنوں کسے نے اج اسلامیہ یونیورسٹی بہاولپور دی گل سنائی، اوہ کہندا میرا دل پھٹ گیا۔ بئی ایہہ کہندا زمانہ جاہلیت دے وچ اوہ دھیاں نکیاں جمدیاں نوں اوہ مٹی چ دب دیندے سی، پر ساڈے نال اوہ وی چنگے سی۔ اسیں جوان دھیاں دی عزتاں رولتیاں، ساڈے کولوں کچھ نہ ہویا۔ وزیر اعظم پاکستان، صدر پاکستان، army chief, chief justice of Pakistan, رب نے تہانوں وی دھیاں دتیاں۔ جے قیامت والے دن ایہناں 4-5 ہزار دھیاں نے تہاڈا گریبان پھڑ لیا تے کیہدا منہ دیکھو گے؟ اوہناں نوں 3 مہینے دے اندر اندر پھانسی دے پھندے تے لٹکاؤ۔ جے اوہناں نوں تسیں نہیں لٹکا سکدے، فیر سانوں لٹکا دیو۔ اسیں اس بے غیرتی دی زندگی نوں کرنا کی آ جے ساڈیاں بھیناں دی عزتاں ہی محفوظ نہیں ہے؟ خدا دا خوف کرو، کوئی ساڈے ول دیکھو، کوئی ترس کھاؤ اوہناں دھیاں دے اتے، اوہناں نوں انصاف دیو۔ 3 مہینے دے اندر اندر ٹرائل کر کے اوہناں نوں پھانسی دے پھندے تے لٹکاؤ۔